حسن سلوک ماں پیو دے نال کر۔ اللہ رب العزت نے قرآن مجید دے وچ ارشاد فرمایا تیرے والدین دوویں یا دوواں وچوں ایک جدو وڈیرے ہو جان نہ اللہ نے ارشاد فرمایا ادو اللہ دی بارگاہ چ ہاتھ چک لیا کر۔ جڑی دعا اللہ نے قرآن وچ سکھائی تسی سبحان اللہ بولو تے میں پڑھا اللہ دا قرآن ہے۔ ماشاءاللہ روزے سارے دے سانجے نے بھئی، تہاڈا بھی روزہ ہے تے میرا بھی روزہ ہے تے روزے چ ثواب بہتا ملدا ہے تے نیکیاں اکٹھیاں کر لویے بھی سالے ثواب دے واسطے ہی آئے ہیں۔ باواز بلند اونچا جا بلا آکھو سبحان اللہ۔ یار اینڈ تے بولو نا جی میں سلیم بھائی دا بخاری ساؤنڈ بول دے پیا، محبت نہ بولو سبحان اللہ۔ تو اللہ کریم نے ارشاد فرمایا دعا کر وقر رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ کریم نے ارشاد فرمایا جدو تیرے والدین تیرے سامنے وڈیرے ہو جان گے تو اللہ دی بارگاہ چ ہاتھ چک لیا گئے تے عرض کریا کر ربا کی ہویا جے میرے والدین وڈیرے ہو گئے جدو میں چھوٹا سا انہاں میرا بڑا خیال رکھیا چھوٹے چھوٹے لقمے توڑ کے میرے منہ وچ ڈال دے رہے اگلی تو پکڑ کے چلنا مینوں سکھایا انہاں میرا بڑا خیال رکھیا عرض کر ربا ہن میں جوانا میرے والدین وڈیرے ہو گئے میں تیری بارگاہ چ دعا کرنا کہ کعبے والے آئے انہاں دونوں تے رحم کر دے ہن انہاں دونوں تے رحم کر دے پتہ لگیا اللہ فرما رہا اپنے والدین دے واسطے دعا کریا کر۔ اللہ دے نبی حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ نے اللہ دی بارگاہ چ ہاتھ چکے تے عرض کیتی ربنا اغفر لی ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب۔ اللہ دے نبی حضرت ابراہیم نے دعا کی تھی عرض کی تھی یا اللہ مینوں بھی بخش دے میرے والدین بھی بخش دے۔ ابراہیم نبی نے دعا کی تھی اللہ نو بڑی چنگی لگی اللہ نے قرآن دے وچ بیان فرما دیتی اج بھی لوگ آکھدے نے والدین چلے جان پچھو بخشش دی دعا نہ کرے آجے لوگ دعا میں نہیں مگدے ایمانداری نال دسی آجے جڑی دعا اللہ نے ماں پیو دے واسطے ہے سی قرآن دے وچ بیان کر دیتی ہے جڑی دعا قرآن وچ جائز ہے قرآن تو بعد حرام کیویں ہو سکتی۔ آج بھی والدین دے واسطے دعا نہیں کر دے اتنا تک کہ بعض لوگ والدین چلے جان تے فاتح شریف بھی نہیں پڑھتے بھی حالانکہ بخشش دی دعا ہے۔ کچھ عبادتاں ایسیاں نے جنہ واسطے کھلی اجازت ہے ٹائم مقید کوئی نہیں۔ درود جدو پڑھو قبول ہے دعا جدو منگو قبول ہے۔ اللہ فرما وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ۔ حبیب ہے لوگ تو آڈے کو پوچھ دے نبی اللہ کتھے تے فرماؤ اللہ فرما حبیب تسی انہوں نے فرما دیو میں قریب ہاں تسی دعاواں منگو میں قبول کرنے والا ہاں۔ تو دعا مطلق ہے کوئی مقید نہیں کہ فلاں موقع تے منگو تے فلاں موقع تے نہ منگو۔ دعا جدو منگو رب کو لو منگنا ہے جنہ مرضی منگو جدو مرضی منگو۔ والدین دے واسطے دعا کرنی چاہیے تھی اور جیڑا بندہ چاہتا ہے میرا رزق بہتا ہو جاوے رزق بے برکتی کدے نہ ہوئے ماں پیو واسطے دعا منگی کرے اللہ تعالیٰ رزق برکت ڈال دیتا ہے۔ اللہ رب العزت رزق برکت ڈال دیتا ہے۔ قرآن مجید اللہ ارشاد فرما وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ کریم نے ارشاد فرمایا اللہ دی عبادت کریا کر عبادت جدو بھی کرنی ہے اللہ دی کرنی ہے اپنے والدین دے نال حسن سلوک کریا کر۔ حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ نے ارشاد فرمایا کہ وارو بھاری
اے بارو باری اے ٹر گئے سارے تے سب دا گور ٹھکانہ ماپے اپنے کر لو راضی یہ جس جس جنت بچ جانا اے ماپے اپنے کر لو راضی یہ جس جس جنت بچ جانا تو آڈے تے میرے کریم آقا دا فرمان ہے میرے نبی نے ارشاد فرمایا جدے تے باپ راضی ہے ادھے تے اللہ بھی راضی ہے جدے تے باپ ناراض ہے ادھے تے رب بھی ناراض ہے پتہ لگیا ماپے اپنے کر لو راضی اے جس جس جنت وچ جانا گرامی قدر حضرات اللہ نے قرآن مجید دے وچ ارشاد فرمایا یسألونک ماذا ينفقون پہلے والدین دی شان سنو قرآن دے وچوں پھر اگے بڑھنے ہیں اللہ فرمائے حبیب یسألونک ماذا ينفقون لوگ تو ہاڑے کو سوال کر دینے بھی دولتاں کتھے خرچ کر گئے اللہ فرمائے حبیب قل ما انفقتم من خیر فللوالدین حبیب لب کھولو تے اعلان فرما دیو اگر نیکی چ خرچ کرنا جائے تے پھر والدین تے خرچ کرے آجے پھر ماں پہ ہوتے خرچ کرو اور انہ دی شان اللہ نے قرآن مجید چ بیان فرمایا اللہ فرما وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ فرمایا ماں پہ ہوتے سامنے آویں تے آجزی دے نال پرانو جھکا کے آیا کر آجزی دے نال پرانو جھکا کے آیا کر ماں پہ ہوتے سامنے اچھا ہو کے نہ آیا کر نیواں ہو کے آیا کر رب دا قرآن فرما رہے اللہ نے ارشاد فرما وَخْفِضْ لَهُمَا جناح الذل من الرحمہ اللہ قریب نے ارشاد فرمایا ماں پیو دے سامنے آویں آجزی دے نالے آیا کر محبت نالے آیا کر پیار دے نالے آیا کر انہ دے سامنے کدے اچھا نہ بولی اللہ نے ارشاد فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما اللہ نے فرمایا انہ دے سامنے کدے اف بھی نہ کری انہاں سامنے اچھا نہ بولی عرض کی دی اللہ اپے دی امی دے سامنے کیویں بولا اللہ نے ارشاد فرمایا قول الکریم اللہ فرمایا جدو ماں پیو دے سامنے گل کرنی ہے ماں پیو دے نال گفتگو کرنی ہے اللہ نے دسیا انہاں دے نال جدو بھی بولنا ہے پھر کریم بن کے بولنا ہے انہاں دے نال کریم بن کے بولنا ہے کیونکہ والدین ہمیشہ تیرے کول نہیں رہنے تے میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ نے ارشاد فرمایا کہ باپ مرے سر ننگا ہووے اتے پیر مرا کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی حضرت سیدنا ابو ذر غفاری حضرت سیدنا بلال حبشی یہ دو صحابہ دا آپس دے وچ اختلاف ہی ہو گیا ابو ذر غفاری نے آکھیا بلال چپ کر جاؤ تیری ماں دا رنگ کالا ہے حضرت بلال حبشی چپ
گزر گئے اٹھے تے نبی کریم دی بارگاہ چ آ گئے جتھے حضور نے آ کے انتظار پہ کر دینے دل چ ارادہ بھی کوئی نہیں نبی کریم نو شکایت لگانی ہے پر جدو دکھڑے سنن والا آ جاوے دکھڑے آنسواں دی شکل چ آپ ہی اکھیاں وچوں برسنے شروع ہو جاندے نے نبی کریم تشریف لے کے آئے حضرت بلال حبشی روڑ لگ پے آپ دیا اکھاں وچ آنسو جاری ہو گئے تے کھڑی دے تاجدار نے فرمایا کہ ہجر تیرا جے ہجر تیرا جے اے پانی مانگے تے میں خون نہ دے کیڑا جی کردا تینوں سامنے بٹھا کے جی کردا اج جی کردا تینوں سامنے بٹھا کے تے میں درد پرانے چھیڑا جدو دکھڑے سنن والا آ جاوے نا انسان دا ارادہ نہ بھی ہووے تے دکھڑے آنسواں دی صورت دے وچ آپے نکلنا شروع ہو جاوے حضور تشریف لے کے آئے تے بلال حبشی رو رہے حضور نے فرمایا میرے بلال خیر ہے انج حضور صرف اوتھے بیٹھے نہیں پوچھیا میرے حضور دے اخلاق کریمہ دیکھو حضور اپنی جگہ تو اٹھے اٹھ کے کریم نبی اس جگہ تے آگے جتھے بلال بیٹھا سی جب نبیاں دا تاجدار معراج دی رات مسجد اقصی دے وچ جاوے تے سارے نبی اٹھ کے انتظار تے استقبال کرن واہ کملی والیا تو اخلاق تو صدقے جامع اج کالے دے بلال دے واسطے تسی خود ہی اٹھ پئے نبی کریم اٹھے تے بلال دے قریب کہتے جا کے نا باواں چ لے لیا میں بول میرے بلال تینوں کسے کی آکھے آئے جدو کوئی دکھڑے سنن والا ہووے نا حضرت سیدنا بلال حبشی روڑ لگ پے نبی کریم نے فرمایا بلال خیر عرض کی تھی یا رسول اللہ اگر میرا رنگ کالا ہے اندے وچ میرا کی قصور ہے عرض کی تھی کملی والے اگر میری ماں دا رنگ کالا ہے اندے وچ بھی میرا قصور کوئی نہیں عرض کی تھی سونیا پیدا تے اللہ ہی کیتا ہے نبی کریم نے فرمایا بلال خیر بلال عرض کر دینے کملی والے آگ اور لوگ تانے مار دینے بلال تیری ماں دا رنگ کالا حضور نے فرمایا بلال کی نے آنکھیں عرض کی تھی سونے ابو ذر غفاری نے فرمایا بلال تیری ماں دا رنگ کالا نبی کریم نے فرمایا صحابہ ابو ذر غفاری نو بولا کے لے آؤ نبی کریم دے کول ابو ذر غفاری آ گئے حضور نے فرمایا خبردار کوئی کسے لوگ کالی ماں دا تانا نہ مارے آجے تو آٹے نبی دی ایک مانگ حضرت ام ایمن وہ حبشنی عورت ایک ان دا رنگ کالا سی میری مایا منا دا رنگ سفید حضور فرمایا خبردار کوئی کسے نو کالی ماں دا تانا نہ مارے آجے تو آٹے نبی محمد دی ابھی دو مامانے مصطفیٰ سفید ماں دا بھی پتر ہے ایک کالی ماں دا بھی پتر لگتا ہے پتہ لگیا ماں دی شان دے حضور نے خود پیراداری فرمائی نبی کریم نے ماں دے مقام تے خود پیراداری فرمائی کھڑی دے تاجدار حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ نے فرمایا کہ ماما والے ماما والے ماما دے کول اسے فریاد لے جاندے مویاں ماما
والے رو رو اے آپے چپ کر جاندے اے مویاں ماوا والے رو رو اے آپے چپ کر جاندے تے کھڑی دے تاجدار نے فرمایا کہ بے شک مگروں اے لذت دے بے اے بات دناما والی پھر نہیں لبدی محمد بخشا اے بات ماما والی تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید پھر نہیں لبدی محمد بخشا یہ بات ماما والی ماما ماما یہاں دے گانے ایک شخص دی نا بیوی فوت ہو گئی ایک بیٹا سی تھے انہیں دوسری شادی کر لی تھوڑا عرصہ گزریا تھے ایک دن باپ نے پتر نو پوچھا کہ اگلی ماں چنگی سی یا ہون والی ماں چنگی ہے تے پتر جواب پہ دے کہ ابو جی پہلی والی ماں جھوٹ بول دی سی ہون والی سچ بول دی ہے باپ نو سمجھ نہ آئی تے پوچھدا ہے بیٹا کدے غلط تے نہیں کہہ دیتا کہ اپنی سکی ماں نو جھوٹا پہ آکھنا ہے تے ستیلی ماں نو سچا پہ آکھنا ہے کہنے لگا ابو جی میں سوچ نال سمجھ نال تے ہوش جواب دیتا ہے سکی ماں جھوٹ بول دی سی اے ماں سچ بول دی ہے باپ نے پھر سوال کیتا دس کیویں گل کر دے ہیں تے پتر کہنے لگا ابو جی جی اج پوچھ لیا جے تے سنو میری سکی ماں میں نو آخدی ہوندی سی جے بازاراں چ کھیڈیں گا تے کھانا نہیں ملنا پر نیرا جھوٹ بول دی سی میں بازار چ نکل جانا تے کھیڈ دیا رہنا شام دا ویلا ہونا تے میری ماں بازاراں چ لب کے لیاندی سی تے متھا چم کے تے ہاتھ نال کھانا کھلاندی سی میری ماں فوت ہو کی دعا کرو کسی دی ماں نہ مر جاوے اس تو وڈی بد دعا کوئی نہیں جدی ماں مر جاوے ماں مرے تے ماپے مک گئے ماں مرے تے ماپے مک گئے کھڑی دے تاجدار نے فرمایا ماں مرے تے ماپے مک گئے اتے ویر مر ویڑا ویلا باپ مرے محمد بخشا اے اجڑ جاندا جے میلا باپ مرے محمد بخشا اے اجڑ جاندا جے میلا پتر آکھ لگا بابا جس ویلے میری ماں فوت ہو گئی جڑی کہندی سی اگر بازاراں وچ کھیڈے گا تینوں کھانا نہیں دینا تے کہن لگا بابا جس ویلے میری ماں فوت ہو گئی تساں دوسری شادی کر لئی میری نویں ماں آ گئی انہیں بھی آکھیا پترا اگر بازاراں وچ کھیڈنا پھر تینوں کھانا نہیں ملنا میری ماں سچ بول دی ہے جس ویلے میں بازاراں چ کھیلن جانا پھر کھانا نہیں ملدا پھر تیرا پتر بھکھا ہی سوندا ہے یہ ماں سچ بول دی تے کھڑی دے تاجدار نے فرمایا کہ ماں والے
जद गोती लेटना मावा वाले जद गोती लेटना ते मिल जाए कुल खजाना मावा बाज मोहम्मद बख्शा ए सारा जग बिगाना मामा बाज मोहम्मद बख्शा सारा जग बिगाना मामा मामा ही होंदी गाने एक नासर अदीब गुजरे ने फरमांदे ने एक दिन मेरे ज़हन च ख्याल आया कि बाप जदों भी मारन लगदा मां दौड़ के सामने आ जाती ते कहंदी मेरे पुत्र नूं कुछ ना आखी मां दौड़ के छुड़ा लैंदी है अज नवा एक्सपेरीमेंट करना वा नवा तजर्बा करना वा भी कदे अम्मी मारे ते अब्बा भी छुड़ांदा है कि नहीं छुड़ांदा ਜਿਹੜੇ ਬਾਪ ਹੁੰਦੇ ਨਾ ਇਹਨਾਂ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਨਾਲ ਕੋਈ ਦੁਸ਼ਮਣੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ याद रखिया जी दुनिया ते एक बाप ही ऐसी शख्सियत है वैसे सक्का वीर भी बाजुकात बर्दाश्त नहीं करता कि मेरे तो ज्यादा कामयाब मेरा भरा ही हो जाए मगर बाप ऐसी शख्सियत है जदों अल्लाह दी बारगाह च हथ चुकदा है ते कहंदा या अल्लाह मैनू जिन्ना भी दिता है मेरे पुत्र नूं इस तों बहुता देवी ये सिर्फ बाप है और बाप ऐसी हस्ती है औलाद दे वास्ते कोई फैसलाबाद काम कर रहा कोई लाहौर कोई बाहर दे मुल्कां दे विच ते जिहड़े बाहर रहिंदे ने ना खांदे भी थोड़ा ने ते सादा खांदे ने सस्ता पहनदे ने ओवर टाइम ही लगांदे ने ते सौंदे भी थोड़ा ने की वजह मैं जाग लवां रातां कट लवां सादा खा लवां सादा पहन लवां थोड़ा सौ लवां पर मेरी औलाद नूं किसी दे सामने हाथ ना फैलाने पैण जिहड़े नौजवान कहते ना कि अब्बे ने दिता कुछ नहीं कदे जवानी दी तस्वीर उठा के वेख्या जे अब्बे ने जवानी ते घोल के तेन पिला दी हर एक हले के न दिता ही कुछ नहीं गिरामी कदर हजरात बाप ही होंदे ने लेकिन लाड प्यार दे विच मां दा ज्यादा मनूस होंदी बच्चे दे नाल नासिर अदीब फरमांदे ने कि मैं एक्सपेरीमेंट करन लग्या ये तजर्बा करन लग्या कि कदे अब्बा मारे ते अम्मी भी छुड़ांदी है कि नहीं छुड़ांदी अब्बा मारे ते अम्मी छुड़ांदी कदे अम्मी मारे ते अब्बा भी छुड़ांदा है कि नहीं फरमांदे ने सवेरे स्कूल जाण दा टाइम होया मां जगान लगी ते मैं नहीं उठ्या भी अज अम्मी कोलों मार खावांगा मां नहीं मारिया मां खाना लेके भी चलो स्कूल नहीं गया ते खाना ही खा ले मैं खाना भी नहीं खाता भी अम्मी कोलों मार खानी जोर टाइम मां खाना बना के लाई फिर नहीं खाता शाम दा वेला हो गया खाना बना के लाई फिर नहीं खाता अम्मी को मार खानी पर अम्मी कोई नहीं मारिया मां नहीं मारिया हुण इशा दा वक्त करीब आया ते बाप भी काम तो आ गया ते करीब बैठा होया है नासर अदीब कहंदे ने दिल च ख्याल है जे अम्मा को मार खानी है बाप भी करीब है छुड़ांदा है कि नहीं छुड़ांदा कहंदे ने मां ना दुध दा प्याला गरम गरम लेके कि भी बेटा सवेर दा कुछ नहीं खाता ते चलो धोती पी ले नासर अदीब कहते ने मैं हाथ मारिया ते रोड़ दिता प्याला टुट गया दूध रुड़ गया ख्याल है अम्मी को मार खानी है आप फरमांदे ने अम्मी ने फिर भी मारिया कोई नहीं मां चलदी चलदी नेड़े आ गई मां ने सीने ला लिया ते मां कहन लगी वे नासर पुत्रा वे सुबह भी कुछ नहीं खादा दोपहर भी कुछ नहीं खादा शाम भी कुछ नहीं खादा मैं दुध लैके आई भी रोड़ दिता ते कहन लगी नासर पुत्रा वे सच्ची दसी किधरे बीमार ते नहीं वे पुत्रा दसी वे तेरी मां मर जाए किधरे बीमार ते नहीं पता लगिया मामा वाले मामा दे कुल इस फरियाद लजा दे मोया मामा वाले रो रो आपे चुप कर जा अल्लाह रब्बुल इज्जत ने वालिदैन दुनिया दे विच शान ही ऐसी अता फरमाई है
مقامی ایسا عطا فرمائے والدین دا دنیا تے نہیں مل بدل کوئی نہیں گئے والدین بس ایک باری ملتے ہیں تے دنیا تے اندہ نہیں مل بدل کوئی نہیں گئے والدین صرف ایسی کوڑی تے ایسی ٹھنڈی چھائیں جندہ ہور مقابلہ ہی کوئی نہیں تے موازنہ ہی کوئی نہیں مگر ایک جڑی کڑوی تے سچی گل ہے نا سانو ابے تے امی دے شان دا پتہ اودو لگدا ہے جدو اسی خود ماپے بڑھنے ہیں جدو او چلے گئے ہوندے نے سانو اودو سمجھ آندی کہ جدو سر تے باپ نہیں ہوندا بالکل جی سوکھے جے لفظاں چ آکھاں نا تے سن لو تے پلے بن لو تے یاد رکھیا جے ماں پیو جیوندا ہے تے قدر کریا جے ورنہ ویڑے دے وچوں ابے دا جنازہ چکنا بڑا اوکھا جے ماں جیوندی ہے تے احترام کر لو اپنے ویڑے دے وچوں ماں دی میت چکنی بڑی اوکھی جے یہ دنیا داری دا پھر پتہ چلدا ہے جدو والدین چلے جاندے نے والدین دنیا چھوڑ کے چلے جان اس دنیا داری دا پھر پتہ چلدا ہے حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ نے فرمایا ٹر گئے سانو کلیاں چھڑ کے اتے پاگنے بچ فکران پاٹی لیر پرانی مانگو ٹنگ گنے بچ کھکران گرامی قدر حضرات آخری بات گفتگو ختم والدین دنیا تے رب تعالیٰ دی ایک بڑی انمول جی نعمت ہے دعا کریا کرو کہ والدینوں تے شالا کچھ بھی نہ ہو جائے ورنہ عید دا دہاڑا ہوندا ہے نا لوگ نماز عید پڑھ کے گھر جاندے تے جنہاں دے ماں پیو ٹر جاون سیدھے قبرستان جاندے نے تے ماں تے پیو دی قبر تے بیٹھ کے روندے ہوندے نے تے ذہن وچ خیال ہوندا ہے کاش ابا اج تو جیوندا ہوندا تے میرے سر تے بھی عید والے دن پیار دیندا ماں تو جیوندی ہوندی تے پتر دا جو متھا چومدی مگر جدو چلے جاننا پھر انسان اڈیکدا رہندا گھر وچ بیٹھا ہوئے تے دروازے ول تکدا ہوندا کدے ابا ایتھے داخل ہوندا کن ترس جاندے نے باپ کدے پتر کہہ کے بلاندا ماں پہلے طرح کدے لاڈا تے کدے ببلو کہہ کے پکار دی تے صحیح پھر زبان ابا کہنو تے امی کہنو ترس جاندے نے اکھاں ترس جاندیاں نے انہاں ویکھن دے واسطے او میں کہندا ہوندا نا کہ لیکھاں وچ وچھوڑے رہ گئے تے رو رو اتھرو تھوڑے رہ گئے ایک نہ منی اونے میری ہاتھ بھی میرے جوڑے رہ گئے تے عید دے دن میں ہٹ نہ آیا موتیے دے پھل تھوڑے رہ گئے ہون تے آجا کل چلا زندگی دے دن تھوڑے رہ گئے شاکر شجاباتی نے آکھیا سی سرائکی دے وچ تنی جھوک دا پند بہوں کھڑا تنی جھوک گلیں دے ڈیہ لے گئے کچھ ٹرن کنے لاچار ہمیں ہر پیر چمیں دے ڈیہ لے گئے میں بہوں پند کیتے دریاواں دے تنڈا پتن گلیں دے ڈیہ لے گئے ساکو ملن دی شاکر سکھ رہ کی تیری جھوک گلیں دے ڈیہ لے گئے پھر انسان اڈی کدائی رہتا ہے کہ کاش باپ ہوندا نا پھر اکھاں ترس جاتی گانے پھر اکھاں ترس جاتی گانے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرمایا دکھیے دی گل دکھیائی جانے دکھیے دی گل دکھیائی جانے لوگوں سکھیے نو کی خبراں یار جنا دے موت نے مارے اور روتے ویکھ کہ قبراں یار جنا دے موت نے مارے اور روندے ویکھ کہ قبراں آخری شعر میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ نے فرمایا دیگر ڈھلی تے شاماں پیاں لوگوں دیگر ڈھلی تے شاماں پیاں تے پنچھی گھراں ول آئے او دئی آئے
پھر محمد وہ نہیں آئے پھر محمد وہ نہیں آئے او پھر محمد یہ موت جنا لے جائے ہو نہیں آئے پھر محمد جڑے ہتھیں آپ دفن آئے دعا ہے رب تعالیٰ محترم المقام پیارے بھائی محمد ارشاد پیارے بھائی محمد سجاد اللہ تعالیٰ انہاں دی محنت کوشش کاوش اپنی کریم اللہ اور بلند و بالا بارگاہ دے وچ قبول فرما لوے بخاری ساؤنڈ والا تہاڈا بہت اچھا فیصلہ سی ماشاءاللہ اللہ تعالیٰ برکت عطا فرمائے روزے دی حالت وچ اس ویلے انہاں بولنا اور انہیں زور دے نال اللہ تعالیٰ سلیم بھائی دونوں سلامت رکھے مینوں اجازت دیو اللہ تعالیٰ دونوں مینوں سارے ہمیشہ با عمل با مقصد زندگی گزارن دی توفیق نصیب فرمائے وما علینا الا البلاغ المبین